فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اقبال کہندا مسلمان فقر و سلطانی بہم کرد ضمیر باقی و فانی بہم کرد۔ اقبال کہتا ہے یہ اسلام کا خاصہ ہے کہ انہوں نے فقیری اور بادشاہی ایک جگہ جمع کی۔ ایک صحابی کہتے ہیں میں نے حضرت عمر کو مسجد نبوی شریف کے ممبر پر خطبہ دیتے ہوئے دیکھا کہ آپ کے تہ بند کے اندر اس وقت 12 پیوند لگے ہوئے تھے، اور جو آپ نے قمیض پہنی ہوئی تھی اس کے اندر 4 پیوند لگے ہوئے تھے۔ 14 پیوند لگے ہوئے فاروق اعظم دے لباس نو آپ حضور کے ممبر کے اوپر کھڑے ہو کر خطبہ دے رہے تھے۔ مولا کائنات فرماتے ہیں کہ ایک دن حضرت عمر لیٹ ہو گئے جمعے کے لیے، وابطا یومن عن الخروج للجمعۃ ثم اعتذر بانہ کان یغسل ثوبہ ولیس لہ غیرہ۔ صحابہ پوچھا جی کی کر دے رہے ہو بادشاہ، جمعہ لیٹ ہو گیا؟ تو آپ نے فرمایا یار ایک کوئی سوٹ سی انہوں دھوتا تو پھر سکدیاں دیر ہو گئی۔ آ مسلماناں کے میری کردان در شہنشاہی فقیری کردان۔ ہاں جی، میں جس اسلام دیاں گلاں کرنا او کم از کم دور عمر واپس تے نہ آوے، لیکن شیر شاہ سوری دا دور تے واپس آوے نہ جناب۔ ہاں جی ہاں جی ہاں لبیک یار، بس آپ حضرات نے حضور کے دین کا کام کرنا ہے۔ ہاں جی انشاءاللہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کے فضائل اور کمالات ان کی تو حادی کوئی نہیں۔ ہاں جی، اور قیامت تک دنیا انگشت بندندار ہوئے گی کہ تنے تنہا مدینہ پاک تو چلن فتح بیت المقدس واسطے تے نہ کوئی ہٹو ہوئے نہ کوئی بچو ہوئے، ایک غلام ہوئے تے ایک حضرت عمر ہوون، تے کدی کدی غلام اٹھو تے سوار ہو جائے تے حضرت عمر نکیل پکڑن، تے کدی کدی حضرت عمر اتے سوار ہو جان تے غلام نکیل پکڑے۔ تے پھر آخری گل جس واسطے تاریخ لبا ہے کہ یا رسول اللہ ساری محنت کر رہی انہاں دی ساریاں دی، یا تے انہاں اسلام دا نام لیا تے کدی چھوٹی برائی نال کھڑے ہو گئے کدی وڈی برائی نال کھڑے ہو گئے۔ اے تسی اس دیکھ نہیں لیا اس 120 حلقے ساری اسلام دے نام لینا والی ننگے ہو گئے، کوئی ایک زنانی عمران دی زنانی نال کھڑے ہو گئے تے کوئی نواز شریف دی زنانی نال کھڑے ہو گئے، تے ساڈے وچ انہاں نوں اسلام نظر نہیں آیا۔ ہاں جی ساڈے وچ انہاں نوں اسلام نظر کوئی نہیں آیا۔ اے تسی خود ہن فیصلے کرنے کہ اے اسلام دا نا یار ایک طرف شیخ الحدیث کھڑا ہوئے، حافظ قرآن کھڑا ہوئے جی، ایک طرف انہاں نوں کل واللہ بھی نہ آندی ہوئے، انہاں دی زبان تے کدی اسلام دا نام ہی نہ آیا ہوئے، اسلام دا نام آنا تے درکنار انہاں ناموس رسالت نال غداری کیتی ہوئے، حضور دے عاشق نوں انہاں قاتل کیا ہوئے، حضور دے عاشق نوں انہاں پھٹے لایا ہوئے، اور مسجداں دے سپیکر اتارے ہون، علماء نوں انہاں دہشت گرد قرار دیتا ہوئے، قرآن و حدیث انہاں جناب نصاب وچوں کڈیا ہوئے، اور مرزائیاں نوں انہاں بھیڑ بھرا کیا ہوئے، اور جناب مندراں وچ جا کے تے انہاں بت پرستاں دی حوصلہ افزائی کیتی ہوئے، ایک طرف او کھڑے ہون، ایک طرف او کھڑا ہوئے جیڑا سکھ دی فاتحہ پڑھن چلا گیا ہوئے تے ممتاز قادری دے گھر فاتحہ پڑھن نہ گیا ہوئے، اے سارے مجرم کھڑے ہون، تے دوسری طرف یار ممتاز قادری نال موڈا لان والے کھڑے ہون۔ ہاں جی دوسری طرف ممتاز قادری نال ایو جے لوگ کھڑے ہون جنہاں جیلاں دے در سلاخاں دے پیچھے بھی گئے ہون، یار جنہاں پرچے بھی کٹائے ہون، جڑے ممتاز قادری نال کھڑے ہو کے گھسیٹے بھی گئے ہون، جنہاں ممتاز قادری نال کھڑے ہو کے تے جناب 60 لاکھ بندہ بھی جمع کیتا ہوئے، او بندے ایک طرف او کھڑے ہون دوسری طرف او کھڑے ہون، تے انہاں جماعتاں اسلام دا نام لیندیاں ہون تے انہاں نال کھڑے ہو جان تے ساڈے مخالفت وچ کھڑے ہو جان، اجے قوم اندھی ہے انہاں نوں فیصلہ کرنے جی اسی کدھر جائیے، میں آکھا سورج چڑھیا ہوئے، مولانا روم فرماندے آفتاب آمد دلیل آفتاب گر دلیلت باید از وہ روح متاب، مولانا روم فرماندے آفتاب سورج جو ہے وہ خود اپنی دلیل ہوا کرتا ہے، ایک آدمی 22 جون کے سورج دوپہر کے وقت چڑھا اس کا انکار کر دے، آپ اس کو کیا سمجھائیں کہ سورج کیا ہوتا ہے؟ اب تو قوم کی آنکھیں کھل جانی چاہیے کہ اسلام کا دعویٰ کرنے والے اور اسلام کی خاطر گردنیں دینے والے اور